الیکٹرانک میڈیا رپورٹرز ایسوسی ایشن ولوں لاہور دے ایمرا سینٹر وچ اک تفریحی پروگرام دا انعقاد کیتا گیا، جیہدا مقصد صحافی کارکناں دی اوہناں دے معاشی قتل توں توجہ ہٹانا تے ایسا تفریحی ماحول فراہم کرنا سی، جیہدے وچ صحافی کارکن اپنے روزمرہ مسائل بھل کے اپنی فیملیاں نال کجھ وقت خوبصورت انداز وچ گزار سکن۔ تقریب وچ صحافیاں نے اپنیاں فیملیاں نال بھرویں شرکت کیتی۔ ترجمان حکومت پنجاب شہباز گل تے پنجاب دے وزیر صنعت و تجارت میاں اسلم اقبال ہوراں دے نال نال چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں نے وی خصوصی طور تے شرکت کیتی۔ ایس موقع تے آئے فنکاراں نے بہترین پرفارمنس دے مظاہرے پیش کیتے تے حاضرین کولوں خوب داد وصول کیتی۔ آج پھر جینے کی تمنا ہے، آج پھر مرنے کا ارادہ۔ تقریب وچ مشہور فوک گلوکار فضل عباس جٹ ہوراں نے مشہور پنجابی لوک گیت سنا کے پورے ماحول نوں پنجاب دی ثقافت دے رنگاں نال رنگ چھڈیا۔ تیرا پت کمزور نہ تانا نی، میں کچا ترن نہ جانا نی، ایویں کر نہ توں زور ٹکانا نی، ایویں کر نہ توں زور ٹکانا نی، بساں توں نے رڑھ پڑ جانا نی، میری مٹی جاندی کردی پار لنگھا دے دے گھڑیاں منتاں تیریاں کردی۔ ایمرا دے صدر تے رپورٹراں دے ہر دل عزیز رہنما آصف بٹ ہوراں نے ایس موقع تے آکھیا کہ صحافیاں دیاں مشکلات نوں سامنے رکھدیاں ہویاں ایس تقریب دا انعقاد کیتا جا رہیا ہے، تاکہ صحافی کارکناں نوں وی پتہ چلے کہ اجے صحافی زندہ نیں۔ ظالم مالکاں دی وجہ نال ساڈے ورکر پریشان تے ٹینشن the شکار سن۔ اسی اوہناں نوں اک انٹرٹینمنٹ دین دا موقع دتا ہے کہ تاکہ اوہ ایتھے آن اور اپنی ذہنی پریشانی نوں دور کر سکن، اور انشاءاللہ ایمرا اوہناں دی خوشی غمی دے وچ ایس طرح دے ایونٹ کرواندی رہے گی، اوہناں دی تنخواہاں دے حوالے نال، اوہناں دی برطرفیاں دے حوالے نال اور اوہناں دے انٹرٹینمنٹ دے حوالے نال۔ اور آئندہ ایمرا جیہڑی ہیگی اے الیکٹرانک میڈیا ٹیپ بال دا سب توں وڈا کرکٹ ٹورنامنٹ کروان جا رہی اے، جس چ 48 نیوز چینل شرکت کرن گے۔ تقریب وچ آئے حکومتی نمائندیاں نے ایس موقع تے صحافی کارکناں دیاں معاشی مشکلات دے حل واسطے حکومت ولوں ہر ممکن تعاون دی یقین دہانی کروائی۔ اپنے ولوں پوری کوشش کراں گے کہ جو وی گورنمنٹ کر سکدی ہوئی ایہدے وچ، اوہ ضرور کریے تے صحافیاں دے نال وی بہیے تے اوہناں دے جیہڑے مالکان نیں اوہناں نال وی بہیے تے مل بیٹھ کے اگر کوئی ایسا حل نکلے جیہدے وچ ساریاں دی بہتری ہوئے تے اوہ بہتر ہوئے۔ کہ اسی وزیر اعلیٰ پنجاب نال تہاڈے بارے گل وی کراں گے اور نال نال تہاڈی میٹنگ وی کراواں گے، تاکہ تہاڈے جیہڑے مسائل نیں، تسی اپنے مسائل اوہ فورم تے بیان کر سکو تے انشاءاللہ اوہدا کوئی حل وی کڈھاں گے۔ ایس تقریب وچ آئے فنکاراں نے وی تقریب دے انتظامات نوں بہت پسند کیتا تے صحافیاں دے موڈھے نال موڈھا جوڑ کے کھڑے رہن دے عزم دا اظہار کیتا۔ ایہہ ساڈے اپنے نیں تے اگر تسی نہیں تے فیر اسی وی نہیں۔ چک دے پھٹے، نپ دے کلی، لاہور توں لے کے دلی۔ آج کی پرفارمنس بہت اچھی رہی، ناصر براج صاحب کے ساتھ پرفارم کیا یہاں پہ، بہت اچھا لگا۔ ایمرا دا جیہڑا پروگرام اے، بہت اچھا اے اور ہونا چاہیدا اے، انٹرٹینمنٹ ہونی چاہیدی اے۔ میوزک اک ایسی چیز اے کہ گھر چ بجلی دا بل ہووے نا تے گانا لگ جائے اپنے مطلب دا، تے بندہ اوہنوں بھل کے تے بھنگڑا پاؤن لگ جاندا۔ اسی جی بڑا خوش اسلوبی نال آئے آں ایتھے، جوش و خروش نال آئے آں، اسی صحافیاں دے نال آں۔ ایہہ جیہڑا سارا اکٹھ اے، ایہہ ای اصل زندگی اے، کیونکہ اک دوجے دے نال انسان جس لے موڈھے نال موڈھا لا کے چلدا اے تے اللہ دی ذات دیاں رحمتاں نال ہو جاندیاں نیں۔ صحافیاں دی زندگی عام طور تے انتہائی مصروفیت وچ گزردی اے، پر ایس طرح دے پروگراماں راہیں صحافیاں نوں وی اپنیاں فیملیاں دے نال باہر نکلن دا موقع مل جاندا اے۔ صحافیاں واسطے میڈیا مالکان ولوں اوکھا ٹائم ضرور چل رہیا، لیکن اس اوکھے ٹائم دے وچ ایمرا ولوں ایس طرح دے خوبصورت فنکشن the انعقاد جیہڑا اے، اوہ اک خوش آئند گل اے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔